بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ناظرین میں ہوں محمد نعمان قیوم تسی دیکھ دے پئے ہو گندھارا ہنکو ٹی وی سب سے پہلے آج دی خبراں دا خلاصہ وفاقی کابینہ نے بجلی دی نوی قیمتاں دا اعلان کر دیتا بجلی چور ہوشیار ہو جاؤں چوری پکڑنے ورسے ہر ٹرانسفارمر تے میٹر لگ سی پاک فوج دے سربراہ جنرل قمر جاوید باجوہ نے کیا کہ کشمیر اہم ترین مسئلہ وے کسی بھی مہم جوئی دے خلاف دفاع واسطے تیار ہاں چیف جسٹس آف پاکستان نے کیا کہ ملک دی خوشحالی واسطے سب نو جدوجہد کرنی ہو سی انٹر بینک تے اوپن مارکیٹ ڈالر دی قیمت وچ اضافہ ڈالر 132 روپے 50 پیسے دا ہو گیا بی آر ٹی دے مالی امور دے حوالے نال وزیر اعلیٰ خیبر پختونخوا تے ایشیائی ترقیاتی بینک دے وفد دی ملاقات پروجیکٹ دی معیار تے تکمیل تے اتفاق کیتا گیا خیبر پختونخوا اسمبلی صحافیاں دی جبری برطرفی دے خلاف قرارداد منظور کر لیتی گئی ہن جانے ہاں خبراں دی تفصیل وال وفاقی کابینہ نے بجلی دی قیمت وچ 1 روپے 27 پیسے اضافے دا اعلان کر دیتا وزیر اعظم عمران خان دی صدارت وچ وفاقی کابینہ دا اجلاس منعقد ہویا جس وچ 10 نکاتی ایجنڈے نو زیر بحث لیایا گیا اجلاس دے بعد وفاقی وزراء اسد عمر فواد حسین چودھری تے عمر ایوب نے میڈیا نو بریفنگ دیندے ہوئے کیا کہ بجلی دی قیمت 3 روپے 82 پیسے ودانے دی سفارش کیتی گئی ہے بڑے اسی خالی 1 روپے 27 پیسے فی یونٹ ودانے پیا انہوں نے کیا کہ بجلی چوری دی نشاندہی واسطے ہر ٹرانسفارمر تے میٹر نصب کرنے دا فیصلہ کیتا ہے تے اسی بی سی کیبل لگا سیاں جنہاں تے کنڈا نہیں چل سکدا اس دے علاوہ اے ایم آئی میٹر بھی لگائے جا سن جس نو ٹرانسفارمر تے نصب کیتا جا سی جیرا بجلی چوری دی نشاندہی کر سی آرمی چیف جنرل قمر جاوید باجوہ نے لائن آف کنٹرول دا دورہ کیتا تے جوانہ نال ملاقات کیتی انہوں نے کیا کہ کشمیر اہم ترین حل طلب مسئلہ ہے کسی بھی مہم جوئی دے خلاف دفاع واسطے تیار ہاں آئی ایس پی آر دے مطابق ایل او سی دے دورے دے موقع تے جوانہ تے افسران دے نے خطاب کردے ہوئے آرمی چیف نے کیا کہ پاک فوج خطے چ امن و استحکام دی ضامی نے کوئی بھی جارحیت ہوئی تا منہ توڑ جواب دے سیاں آزادی دی جدوجہد کشمیریاں دے نال کھلوتے ہوئے ہیں چیف جسٹس میاں ثاقب نثار نے کیا کہ ملک دی خوشحالی واسطے سب نو جدوجہد کرنی ہو سی لاہور دی تقریب سے خطاب کردے ہوئے چیف جسٹس نے کیا کہ قوم دی ترقی چ کھیڈاں دا اہم کردار ہے تے ایک گل خوش آئیں دے کہ ساڈی بچیاں بھی کھیڈاں دے میدان چ اگے ودھ دی پئیاں یہی بچیاں ملک دی ترقی چ اہم کردار ادا کر سکدیاں انہوں نے کیا کہ حکومت نو چاہیے کہ وہ دیگر ترقیاتی کماں دے نال نال کھیڈاں ول بھی توجہ دے انٹر بینک تے اوپن مارکیٹ ڈالر دی قیمت وچ ایک وار ود اضافہ دیکھا گیا ڈالر 42 پیسے مہنگا ہو کے 132 روپے 50 پیسے دا ہو گیا جدکہ اوپن مارکیٹ ڈالر دی قیمت 50 پیسے ود کے 132.30 روپے ہو گئی ہے ایشیائی ترقیاتی بینک دے ایک وفد نے وزیر اعلیٰ خیبر پختونخوا محمود خان نال اسلام آباد ملاقات کی تھی اس دوران وفد نے صوبے دی پائیدار ترقی تے اس دے لوکاں دی فلاح و بہبود سے متعلق مختلف امور تے تبادلہ خیال کیتا وزیر اعلیٰ نے پشاور بی آر ٹی پروجیکٹ نو وقت تے مکمل کرنے واسطے ایشیائی ترقیاتی بینک دی تکنیکی تے مالی امداد تے زور دیتا اس موقع تے اس گل تے اتفاق کیتا گیا کہ صوبائی حکومت تے ایشیائی ترقیاتی بینک صوبے واسطے تاریخی اہمیت دے حامل اس وڈے پروجیکٹ دی بروقت تے معیاری تکمیل واسطے کم جاری رکھ سن خیبر پختونخوا اسمبلی نے صحافیاں دی جبری برطرفی دے خلاف متفقہ طور تے قرارداد منظور کر لی تھی قرارداد اپوزیشن لیڈر اکرم خان دورانی تے صوبائی وزیر اطلاعات شوکر یوسفزئی نے مشترکہ طور تے پیش کی تھی قرارداد دے متن دے مطابق صحافیاں دی جبری برطرفی ظلم و ناانصافی ہے میڈیا ہاؤسز دی وفاقی تے صوبائی حکومتاں دی طرف سی واجب الادا رقم دی ادائیگی نو یقینی بنایا جاوے انہوں نے کیا کہ صحافیاں نو بے روزگار کرنا ظلم ہے تیز سلسلے وفاقی وزیر اطلاعات فواد چودھری نال گل کیتی جاسی اس دے نال ہی اج دی خبراں ختم ہوئیاں نویں خبراں نال وقت ملسیاں اللہ حافظ